اے پتران دی فوج دتی حضرت یعقوب نو اور پتران دی فوج دتی حضرت یعقوب نو اور نریاں تیاں دتیاں لوت مبوب نو اور تیاں تے پتر دتے نبی ایوب نو تے کیاں نو دتا کچھ نہیں نبی شعیب تے پت کوئی اللہ دی مرضی ہے اور نبی شعیب تے پت کوئی نام پیاں تیاں بکریاں چار دیاں پلا نہیں سی شعیب دا دل کردان چکھے لذتاں ایسے بہار دیاں پر انہا مشرکان عقل دیا انیانے شانہ سمجھیاں نہیں کردے غار دیاں اے مرضیاں میرے مالک دیاں نے اللہ دا قرآن کہندہ ہے میں چاہواں تے بیٹیاں پیدا کرام میں چاہواں تے بیٹے پیدا کرام میں نے کوئی پچھن والا نہیں ہے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء ذکور و تیاں دے وے پوت دے وے اس دی رضا او کچھ بھی نہ دے وے او نو کون پوچھدا او ہنجوان دے باویں لکھ موتی رولنے اے سارے اختیار میرے اللہ کو لنے اللہ اکبر اللہ اے وکھو وک شکلا دنیا رنگ رنگ دی اے ساری مخلوق او دے کولو منگ دی او کلا دے او رکھا اس سارے جگدان اے سارا ہی کمال میرے کلے رب دا اوہ انہیں اپنی قدرت نال نقش کٹنے ہائی کوٹانی پھال کھٹے مٹھنے حالاں سارے انو پانی ایک بار لگدان اے سارا ہی کمال میرے کلے ربدان اور میرا نبی انج پھبے صحابہ سارے آندے وچ جی میں چان پیا پھب دائے تارے آندے وچ ابو تلا گیا نا اے سونا بڑا سی عقلوں شکلوں بھی سونا سی تے مالدار بھی بڑا سی دروازے تے کھڑا ہو گیا فرمانا ابو تلا جی میں ابو تلا کی میں آئے ہیں تے وقت سار پتا کی آندہ ہے آندہ سونے اونا کلمہ پڑھاؤ مینو سمجھ آگئی نا اونا کلمہ پڑھاؤ مینو کار لو مرید جی اللہ سچے دی مننا اور سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دین چوک بھی بوالی سینے انو ٹھار دی اور ہاتھ نبی دے پڑھائی جننے ناتھ اپنی اور ہاتھ نبی دے پڑھائی جننے ناتھ اپنی چڑی گل اپنی گل کتھ اپنی اور بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاک نبی جی دے سانگ جیدہ پیار ہو گیا پاویں
لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اور دوڑ کے سلمہ پاس نبی دے جامدار اور دوڑ کے سلمہ پاس نبی دے جامدار او قصہ بگیاڑ والا سارا سنامدان او پڑھ کے شہادت کلمہ مومن ہو جامدان پہ گیا جنت والے رائی تے میرے نبی نے کی فرمایا ہے او سامل مال ہونا اپنا جا کے کو کے بکریوں دا گوشت بنا کے ٹوری بگیاڑ تائیں خوب رجا کے اس راو خائی تیرے تائیں